السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار صدق اللہ مولانا العظیم رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما وقل رب اعوذ بك من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے یدبر الامر ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے یفعل ما یشاء ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے ان اللہ علی کل شیء قدیر ہے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے اس وقت جو تلاوت کی گئی ہے اللہ دی عظیم البرکت عظیم الشان کتاب دا 13واں سپارہ سپارے دا 17واں رکوع سورت دا نام سورہ ابراہیم
سورت دا 5واں رکوع۔ اللہ رب العزت نے امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت اور شان بہت زیادہ رکھی ہے۔ مصطفیٰ علیہ السلام نو اللہ دی ذات نے بچپن تو ہی اپنی ہی نگرانی دے اندر رکھیا ہے۔ اس بات دی دلیل ہے کہ جڑے دنیاوی لحاظ دے نال جڑے سر دے سائے ہوندے نے، سہارے ہوندے نے، آپ دے بچپن تو ہی جدائیاں دے چکے سن۔ مصطفیٰ علیہ السلام اجے دنیا تے آئے نہیں سن تے باپ نے پہلے ہی جدائیاں دے دیتیاں نے۔ یعنی پیغمبر علیہ السلام یتیم پیدا ہوئے نے۔ اجے 6 سال دی عمر نو نہیں پہنچے تے ماں نے بھی جدائیاں دے دیتیاں۔ 8 سال دے مکمل ہوئے تو دادا جناب عبد المطلب نے بھی جدائیاں دے دیتیاں نے۔ یعنی اس طرح سمجھو کہ اللہ نے مصطفیٰ علیہ السلام دے جڑے سہارے سن، آپ دے سر دے جڑے سائے سن، آپ علیہ السلام نو انہاں تو محروم کر کے اپنے سائے دے اندر رکھیا اور اپنی ہی نگرانی دے اندر مصطفیٰ دا بچپنا گزریا۔ رب العالمین نے انسان تے بڑی ہی شفقت اور مہربانی فرمائی ہے۔ اللہ کم الحاکمین نے انسان دے اوپر بڑے ہی احسانات کیتے نے۔ بے شمار احسانات نے۔ اگر ان احسانات دا شمار کیتا جائے، اللہ دیاں رحمتاں نو گنیا جائے
تو رب دی رحمت نو کوئی گن نہیں سکدا۔ قرآن نے اس چیز دا اعلان فرمایا ہے کہ رب العالمین نے بے شمار جو احسانات نے انسان دے اوپر، اگر ان احسانات نو انسان شمار کرنا چاہن 2 4 10 20 آدمی رل کے انہاں احسانات نو شمار کرن تے نہیں کر سکتے۔ کوئی 10 20 ہو لا لے جان، 100 200 1000 ہو جان، تو پھر فرمایا پھر بھی اللہ دے اننے احسانات نے کہ شمار نہیں کر سکتے۔ قرآن اس چیز کا اعلان فرما رہا ہے، فرمایا اللہ الذی خلق السماوات والارض، اللہ الذی خلق السماوات والارض وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ اللہ الذی خلق السماوات والارض، کون ہے او ذات، او اللہ دی ذات ہے عرش بری دا مالک۔ کون اللہ، او اللہ دی ذات ہے جنہیں آسمان پیدا فرمائے نے، والارض اور زمین پیدا فرمایا ہے، وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، اور آسمانہ تو پھر بارش نازل فرمائیے، آسمانہ تو بارش نازل کر کے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، زمین دے اندر انگوریاں پیدا فرمائیاں نے تہاڈے واسطے رزق بنایا ہے، رزق پیدا فرمایا ہے۔ او ذات جنہیں آسمان پیدا فرمایا ہے، زمین پیدا فرمائی، اور پھر آسمانہ تو پانی دا برسایا ہے، اور پھر زمین دے اندروں انگوریاں نکالیاں نے تہاڈے واسطے رزق دا انتظام فرمایا ہے۔ وَسَخَّرَ لَكُمُ الْفُلْكَ لِتَجْرِيَ فِي الْبَحْرِ بِأَمْرِهِ، اور تہاڈے واسطے مسخر کر دیتے نے دریا، سمندر، ندی، نالے۔ فرمایا انہاں دے اندر کشتیاں، جہاز تسی چلا رہے ہو،
تہاڈے فرمایا مسخر کر دیتے نے، تہاڈے اختیار دے اندر کر دیتے نے، تسی انہاں دے اندر کشتیاں چلا رہے ہو، جہاز چلا رہے ہو، تہاڈے تابع کر دیتے نے۔ وَسَخَّرَ لَكُمُ الْأَنْهَارَ، اللہ نے تہاڈے واسطے مسخر کر دیتے نے دریا تے سمندر۔ اے اللہ دی ذات ہے جس نے اے سانو نعمتاں عطا فرمائیاں نے، اور فرمایا وَسَخَّرَ لَكُمُ الشَّمْسَ وَالْقَمَرَ دَائِبَيْنِ، سورج نو بھی مسخر کر دیتا ہے، چاند نو بھی مسخر تابع کر دیتا ہے۔ وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ، دن تے رات نو بھی تواڈے تابع کر دیتا ہے۔ وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ، اور تسی جس چیز دا بھی سوال کر دیو اللہ کولوں، اللہ توانو ہر چیز عطا کر دیندا ہے۔ اور واقعیتاً رب کولوں جو بھی منگے اللہ عطا کردہ ہے، کیوں بھئی رب عطا کردہ ہے نا، اللہ کولوں جو بھی منگیا جائے اللہ عطا کر دینے۔ رب کولوں منگنا چاہیے، اللہ کولوں منگنا چاہیے، اللہ کولوں جو منگیا جائے، فرمایا اللہ ہر چیز دا تواڈا سوال کیتا گیا پورا فرما دیندے نے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جو بھی بندہ اپنے مالک کولوں سوال کر دے، اللہ او دے سوال نو رد نہیں کر دے، اللہ او دے سوال نو پوریاں فرما دیندے نے۔ لیکن آج موجودہ دور دے اندر یہ بات کہی جاندی ہے کہ رب کولوں منگیدا رب سندا نہیں، رب سندا ہے، اللہ سندا ہے، اللہ عطا کردا ہے، سانو منگن دی جاج کوئی نہیں، سانو منگن دا ول کوئی نہیں، مگر او ذات تے سن دی بھی ہے اور عطا بھی کر دیے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا تے انسان کچھ لوگ رب دے ہاں پیش کیتے جان گے، اللہ انہاں دے سامنے ایک پہاڑ دی منند نیکیاں رکھ دین گے تے آکھے گا اللہ دی ذات اے بندیا اے نیکیاں تیرے واسطے نے، اے جڑیاں نیکیاں نے تیرے واسطے نے۔ او بندہ آکھے گا الہ العالمین اللہ اے نیکیاں تے میں کیتیاں، اے تے میں کوئی نہیں کیتیاں، اے کیویں مل رہیاں نے، اے کتھوں آئیاں نے، کیویں آئیاں نے۔ اور میرے مصطفیٰ نے فرمایا اللہ کہے گا او یاد کر کہ دنیا تے کدی میرے کولوں سوال کردا رہیا ہے، منگدا رہیا ہے کہ نہیں منگدا رہیا۔ اے بندہ آکھے گا اللہ بے شمار منگدا رہیا تیرے کولوں سوال کردا رہیا۔ اللہ فرماندے نے کہ پھر او دنیا دے اندر جو منگدا رہیا ہے کیا او پورا بھی ہوندا رہیا ہے کہ نہیں، ملدا بھی رہیا ہے کہ نہیں تینوں اللہ بے شمار دعاواں قبول ہوندیاں رہیاں نے، بے شمار مینوں ملدا رہیا ہے۔ پھر اللہ دی ذات فرمائے گا یاد کر کہ کوئی دعاواں تو کیتیاں نے تے تینوں او ملیاں نہیں، او دے مطابق اللہ نے تینوں عطا نہیں کیتا، ملیا نہیں، میں تینوں دیتا نہیں۔ اللہ ہاں ایسیاں بھی بے شمار دعاواں جڑیاں میں کیتیاں سن تے اللہ مینوں دنیا تے او ملیا کچھ نہیں، مینوں اس دعا دے بدلے دے اندر عطا نہیں کیتا گیا۔ تے اللہ فرمائے گا پھر اے جڑیاں دعاواں پوریاں نہیں سی ہویاں اے پیاں نے، او کیڑیاں نے
وہ اے پیاں نے اللہ اکبر معلوم ہویا کہ اللہ دی ذات بندے نال بے انصافی نہیں کر دے اللہ انصاف کر دینے وکھری گل سانو منگن دی جاچ نہ ہووے منگن دا ول نہ ہووے مگر او تے سن دے تے عطا بھی کر دے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ اللہ دی ذات فرمائے گا جڑیاں دنیا تے پوریاں نہیں سی ہویاں منگ دا ریاض ہے اے او دعاواں دا سمل تے نتیجہ ہے اس واسطے بندہ منگ دا رہے 2 دن 4 دن 10 دن مہینہ 6 مہینے سال پوری زندگی منگدا رہے تے اللہ او دیاں دعاواں سن دے وکھری گل ہے کہ کدی رب فی الفور پوری کر دیندا ہے کدی رب 6 مہینے بعد سال بعد 2-4-10 سالاں تو بعد یا پھر زندگی گزر جاندی ہے او ذات سمجھ دیئے جو اے دے واسطے بہتر ہے اللہ پھر او دے واسطے قیامت والے دن واسطے بچا کے رکھ لیندی ہے کہ اللہ انہوں اس وقت عطا کرے گا تے اے خوش تے راضی ہو جائے گا تے اللہ انہوں اے دی بدولت جنت دا حصول عطا فرما دیں گے فرمایا وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ جو بھی تسی رب کو لو منگ دیو اللہ عطا کر دین دینے اللہ توانو موڑ دے نہیں عطا کر دین دینے اللہ اکبر ناری فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ دیاں توڑے تے انیاک نعمتاں نے لا تحصوہا تسی شمار بھی کرنا چاہو تسی 10 بندے رل کے 20 بندے رل کے انسانہ دی تعداد ودا کے شمار کرنا چاہو تے فرمایا تسی شمار گن او دی تعداد نو گن نہیں سکدے زندگیاں بیت جان گیاں زندگیاں مک سکدیاں نے لیکن پروردگار دیاں نعمتاں شمار نہیں کر سکدے انیاں رب نے انسان تے اپنیاں نعمتاں دیاں بادشاہ تے بادشاہ نازل فرمائیاں نے فرمایا لا تحصوہا تسی گن نہیں سکدے شمار نہیں کر سکدے بلکہ اللہ دی ذات نے ایک مقام تے اس انداز نال بیان فرمایا ہے 16واں سپارہ سورہ کہف اللہ اعلان فرما رہے نے فرمایا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّهِ لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا فرمایا ضروع زمین تے جتنے بھی درخت نے زمین دے سینے تے جتنے بھی درخت نے کوئی بندہ انہاں دا شمار کر سکتا ہے بے شمار درخت نے فرمایا روئے زمین دے سینے تے جتنے درخت نے انہاں دیاں کلمہ بنا لیاں جان درخت مک سکتے نے اور دنیا تے جتنے سمندر ایک سمندر ہے انہوں سیاہی بنا دیتی جائے قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ سمندر دی سیاہی بنا دیتی جائے تے فرمایا او سیاہی مک جائے پھر ایڈا ایک ہول سمندر
ڈال دیتا جائے او دی سیائی بنا دیتی جائے تے فرمایا سیائی مک دو سمندر مک سکدے نے دو سمندراں دی سیائی مک سکدی ہے لیکن میرے رب دے کلمات میرے رب دے انعامات جو اللہ نے عطا کیتے نے او شمار نہیں ہو سکدے سبحان اللہ اے رب دا مقام قرآن دا مقام 16واں سپارہ ہے اور ایک اور مقام تے اللہ دی ذات نے اس چیز دا ذکر فرمایا ہے اے 16واں سپارہ ہے اور اس مقام تے دو سمندراں دا ذکر ہے اور میں قربان جاواں 21واں پارہ ہے تے سورہ لقمان اللہ دی ذات اس جگہ تے اعلان فرما رہے نے وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِن شَجَرَةٍ أَقْلَامٍ وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِن شَجَرَةٍ أَقْلَامٌ میں قربان جاواں اللہ دے قرآن تو 100 وار لکھ وار کروڑا مرتبہ میں رب دے قرآن تو قربان جاواں جڑا رب نے اے نازل فرمایا ہے تے اتنا آسان تے سہل کر کے کملے تو کملہ بندہ بھی کم عقل تو کم عقل بندہ بھی اگر قرآن نو سمجھا جائے تے صحیح طریقے نال اے قرآن انہوں بھی سمجھا سکتا ہے فرمایا وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِن شَجَرَةٍ أَقْلَامٍ دنیا دے اندر زمین تے جتنے درخت نے من شجراتن زمین دے سینے تے جتنے درخت نے کہو جی کوئی بندہ انہاں دی شمار کر سکتا ہے درختاں دا بے شمار درخت نے فرمایا من شجراتن انہاں ساریاں درختاں دے اقلام کلمہ بنا دیتیاں جان تے کلمہ بن جان تے فرمایا والبحر یمدہ سمندر انہوں سیائی بنا دیتی جائے تے او ختم ہو جائے تے پھر ایک اور اتنا بڑا سمندر اے ڈال دیتا جائے سیائی بن جائے لکھ دا رہے او مک سکتا ہے اوتھے دو سمندران دا ذکر اور اس مقام تے فرمایا من بعدہی سبع سبحان اللہ من بعدہی سبع 7 سمندر ڈال دیتے جان تے 7 سمندران دی سیائی بنا دیتی جائے کلمہ مک جان سمندر 7 مک جان تے رب دیاں نعمتاں دا شمار اور واقعی اللہ دی ذات نے سانو نعمتاں عطا فرمائیاں نے کتے زبان کتے ہونٹ کتے کان دماغ دل اللہ اکبر کتے جناب اکھاں دند دماغ دل کلیجہ ہاتھ پیر اللہ نے اے بے شمار نعمتاں عطا فرمائیاں نے پھر اینا نالو بڑھ کے نعمت اللہ نے نعمت مصطفیٰ عطا فرمائی ہے انہاں نعمتاں دا شمار نہیں تے رب نے ایک نعمت ہول عطا کر دیتی ہے او نعمت مصطفیٰ ہے اے ساریاں نعمتاں مل کے کٹھیاں ہو جان جنہ دا میں ذکر کیتا ہے شمار نہیں ہو سکدیاں ساریاں نعمتاں مل جان اور ساریاں نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکدیاں اللہ نے اے سانو توانو مینو مصطفیٰ جیسی نعمت عطا فرمائی ہے دعا کریا کرو اللہ سانو اپنے مصطفیٰ دی نبی دی قدر کرن دی توفیق نصیب فرمائے کسی اہل دل نے آکھیا ہے نا تاریاں دے بل دے چراغ تیرے واسطے
کیوں جی؟ جگمگ کر دے تارے، آسمان زمین چند سورج، یہ کنے واسطے نے؟ اللہ نے ساڑھے واسطے بنائے نے۔ تاریاں دے بلدے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تے یار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید، گوبر دی نہر، پانی دی نہر، دودھ دی نہر، مجالے گوبر تے پانی دودھ دی نہر وچ شامل ہو جائے۔ ایک کون ذات ہے جنہیں گوبر تے جناب پانی خون دے وچوں سفید مٹھا دودھ عطا فرمایا ہے؟ ایک کون ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ فرمایا مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، تے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے، مکھیاں شہد بناندیاں نے تیرے واسطے، تے کی نہیں کیتا، تے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے۔ اینا کچھ عطا کیتا ہے۔ پھر انہیں تو بعد اللہ نے جڑی نعمت محمد، نعمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عطا فرمائیے، اسی دا قیامت تک دین دے، بلکہ رب دا قرآن ان چیز شاہد ہے۔ اللہ نے انسان ہاتھ پیر دل دماغ اتنا کچھ عطا فرمایا ہے۔ ایمان نال دسو انسان دی ایک اکھ دا ڈیلا ضائع ہو جائے، کائنات دی دولت جمع کر کے وہ واپس آ سکتی ہے؟ ایک اکھ نہیں واپس آ سکتی۔ تے جتنے اللہ نے آزاد دیتے نے دا کی شمارے، لیکن میرے پروردگار نے اے نعمتہ دے کے احسان نہیں جتلایا، لیکن میرے مصطفیٰ دی نعمت جدو ملی ہے تے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، میں احسان کیتا ہے مومنہ تے۔ دعا کرو اللہ سانو مومن بنا دے، مومنہ یہ مومن ہو یہ۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، اللہ نے ساڑھے تے احسان کیتا ہے۔ فرمایا میں تواڈے تے احسان کیتا ہے، میں محمد عربی توانوں عطا کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ گزشتہ جمعہ دے اندر میں بیان کر رہا سا کہ میرے مصطفیٰ دا بچپنا حضور علیہ السلام نو اماں جی حلیمہ سعدیہ نے کس طرح واپس کیتا، اور ماں جی آمنہ نے کس طرح پھر او جناب حضور علیہ السلام نو اپنی گود دے اندر لیا، پھر یشرب دی تیاری کی تھی، پھر جناب میرے مصطفیٰ علیہ السلام نو 6 سال دی عمر دے اندر ماں نے جدائیاں دے دیتیاں نے، اللہ اکبر۔ اور میرے مصطفیٰ علیہ السلام اپنے دادا جان عبدالمطلب دی کفالت دے اندر آئے نے۔ اور جڑا میں آج جمعے دے اندر جو بات سمجھانا چاہنا او کی ہے کہ میرے مصطفیٰ علیہ السلام دی نبوت تو پہلے والی زندگی کس طرح دی ہے؟ نبوت تو پہلی زندگی بچپنا بھی ہے، آپ دی 40 سال دی زندگی نبوت تو پہلی میرے رب نے اپنے مصطفیٰ علیہ السلام نو اپنی نگرانی دے اندر رکھیا، حالانکہ سائے اٹھ دے گئے نے جنہ دے مان ہوندہ ہے، جنہ دی ضرورت انسان سمجھدا ہے، لیکن میرے رب نے اینا سایہ تو میرے مصطفیٰ نو محروم کر کے بس ایک اپنا ہی سایہ عطا کر دیتا ہے۔ اللہ اکبر۔ باپ اجے
اجے مصطفیٰ دنیا تے آئے کوئی نہیں، باپ نے پہلے ہی جدائیاں دے دیتیاں نے، 6 سال دے ہوئے نے، ماں نے جدائیاں دے دیتیاں نے، 8 سال دے ہوئے نے، جناب عبد المطلب نے اے جدائیاں دے دیتیاں نے۔ اے عمرہ کوئی عمرہ اجے تے بچپن دی عمر ہے، سبحان اللہ، لیکن میرے مصطفیٰ دیاں حفاظتاں میرے رب نے فرمائیاں، میرے مصطفیٰ دیاں حفاظتاں اور انہاں دا مقام تے قدر تے عظمت تے عزت تے رفعت نو بلند فرمایا ہے تے میرے رب جلیل نے فرمایا ہے۔ اللہ نے جڑی شان تے عظمت مصطفیٰ نو عطا فرمائی ہے وہ دے کیا ہی کہنے ہیں۔ ہاں یہ بات ضرور ہے، جتھے شان زیادہ ہوئے، مقام زیادہ ہوئے، پھر اوتھے ازمائشاں بھی پھر زیادہ ہوندیاں نے۔ دعا کرو اللہ سانو ازمائش تو محفوظ رکھے، تے جے آ جائے تے اللہ ثابت قدمی عطا فرمائے، اللہ ازمائش تو محفوظ فرمائے۔ 6 سال دے تے ماں نے جدائیاں دیتیاں، عبد المطلب دے کفالت دے اندر آئے نے میرے مصطفیٰ۔ میں اج ایک تفسیر دے اندر پڑھ رہا سا کہ بنی مدلج دے کچھ لوگ آئے مکہ مکرمہ دے اندر، تے میرے حضور اجے بچے نے چھوٹی جی عمر، تے حضور علیہ السلام دا دادا جان جناب عبد المطلب سردار ہے، اور اے دا بیت اللہ دی دیوار نال بستر لا لو، مسلح لا لو، بچھونا لا لو، جی میں چودھریاں دا ڈیرا ہوندا ہے تے چودھریاں دے جناب چارپائی یا کوئی چیز بچھی ہوندی ہے، جناب عبد المطلب دی دیوار بیت اللہ دے دیوار نال بچھونا بچھیا ہویا ہے، اور اس بچھونے تے جناب عبد المطلب دے سکیاں بیٹیاں نو بھی بہن دی اجازت تے جرت نہیں، وہ بھی نہیں سی بیٹھ سکتے، لیکن میں قربان جاواں میرے مصطفیٰ علیہ السلام بچے نے تے دوڑ رہے نے، کھیل رہے نے۔ ایک دن میرے مصطفیٰ علیہ السلام اپنے دادا جان دی اس مسند تے اس جناب بستر بچھونے تے بیٹھ جاندے نے، تے حضور دے چاچیاں نے دیکھیا، فوری لپ کے اگے بڑھے، حضور علیہ السلام نو اٹھا کے تے جناب او دے تو اتارن لگے، تے نظرہ پہ جاندیاں نے سردار عبد المطلب دیاں، تے کہن لگے نا اینو نہ ایتھوں اٹھایا جے، کیونکہ اے میرا پوتا، اے عام بچیاں وچوں کوئی بچہ، اے عام بچیاں جیسا کوئی بچہ نہیں، بلکہ میں تے بہت ساریاں دے اندر خوبیاں دیکھ چکے ہیں کہ اللہ نے انہوں عطا فرمائیاں نے، لہذا انہوں نہ اٹھایا جائے، انہوں بیٹھن دیو۔ بنی مدلج دے لوگ آئے، سردار عبد المطلب نو ملن لگے، ملن واسطے آئے، ملاقاتاں ہوندیاں نے، تے حضور اجے بچے نے کول کھیل دینے پہ، دوڑ دینے پہ، انہاں قافلے والیاں دی نظر پہ جاندی ہے، حضور علیہ السلام دا اتنا خوبصورت چہرہ ہے، انہیں خوبصورت بچے نے، اور ویندیاں حضور دے قدمات مبارکاں تے بھی نظر پہ جاندی ہے۔ پتہ ہے نا کئی بہت سیانے لوگ ہوندے نے، بڑے سیانے لوگ جویں ہونتے نہیں، پہلے دور دے اندر پنڈا تھاواں دے لوگ ہوندے سن، چوری چکاری ہو جانی تے کھوجی دا انتخاب کرنا، کھوجی لے کے آؤ، یعنی انہیں ایک دنا ہوندے سن کہ ملالی والے دے اندر ایک قدم لگا ہے، تے اس قدم نو ویکھ کے تے او شیخو پورے یا اونج دائی پیر 48 ورکاں تتلے لاہور گجراں والے لگا ہے تے او ویکھ کے 10 دندے سن، یعنی ایڈے سیانے ہوندے سن۔ اسی طرح یہ لوگ سیانے نے، انہاں نے میرے حضور دا قدم مبارک ویکھیا، اجے بچے نے، چھوٹے چھوٹے قدم نے، پیر نے، تے ویکھ کے نال ہی مقام ابراہیم ہے، اس مقام تے ایک پتھر ہے، او دے اندر
جناب ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگے نے، جو کہ میرے رب دا کرشمہ ہے کہ اجے تک بھی محفوظ نے۔ تے جناب عبد المطلب نو پوچھ دے نے اے بچہ کون ہے؟ تے جناب سردار عبد المطلب فرماندے نے اے بچہ میرا پوتا ہے، میرا پوتا ہے۔ کیوں کی گل ہے؟ کہن لگے سردار آ جڑے قدم نے نا مقام ابراہیم تے جڑے قدم نے اینا قدمہ وچوں اے قدم نکلے نظر آ رہے نے، اے عام قدم نہیں، اے قدم یعنی انج سمجھو یعنی او نبی دے قدم نے تے اے بھی اونا وچوں ہی نکلے نظر آ رہے نے، اے عام بچہ نہیں۔ سردار جی اے دا خیال رکھیا جے، دیاں حفاظتاں کریا جے، اے دے قدم شناس لوگ نیڑے نے نا سمجھ جاندے نے، اے دے قدم اس قدمہ وچوں نکلے نظر آ رہے نے، سبحان اللہ، اے دیاں حفاظتاں کریا جے، خیال رکھیا جے۔ سردار عبد المطلب اپنے اس پوتے دیاں جڑیاں نے عادتاں خصلتاں پہچان چکے نے، کئی ایسیاں چیزاں نے جڑے کہ دیکھ رہے نے کہ بچیاں وچوں منفرد نے، سبحان اللہ۔ بچیاں اجے بچے نے، حضور دی چھوٹی جی عمر ہے، اجے بچے نے چھوٹی جی عمر ہے، تے سردار عبد المطلب سمجھ رہے نے کہ اے عام بچیاں وچوں اے کوئی بچہ نہیں، بڑا خاص بچہ ہے، اللہ نے انہوں جناب عزتاں دے نال مالا مال فرمانا ہے۔ 8 سال دی عمر تے حضور دا دادا دنیا تو وفات پا جاندے نے، لیکن حضور دے دادا جان نے بہت کچھ دیکھیا ہے، اتنا کچھ دیکھیا ہے حضور علیہ السلام وچوں کہ ایک دفعہ میرے مصطفیٰ علیہ السلام دیاں اکھاں مبارکاں موسمی حالات دی وجہ تو خراب ہو جاندیاں نے، اکھاں ٹھیک نہیں ہو رہیاں، بڑا علاج کروایا ہے لیکن ٹھیک نہیں ہو رہیاں۔ کسے دسن والیاں دسیا جی میں آج بھی لوگ دستے نے فلاں جگہ تے جا دم کرا، فلاں جگہ تے جا حکیم بڑا سیانا ہے، فلاں ڈاکٹر بڑا سیانا ہے۔ لوگاں دسیا اکازہ ایک بازار ہے، اوتھے ایک راہب رہندا ہے، بڑا نیک انسان تے سیانا ہے، او دے کو لے جاؤ تے او ایدہ علاج کرے گا تے ٹھیک ہو جائے گا۔ حضور علیہ السلام دا دادا اپنے بچے نو پوتے نو لے کے تے اس اکازہ بازار دے اندر پہنچ دینے، راہب دے ڈیرے تے پہنچے تے پوچھیا انج انج دی نشانی تے انج انج دا بندہ فلاں فلاں نام دا بندہ ایتھے کوئی رہندا ہے؟ ہاں جی رہندا ہے، اے او دا ڈیرا ہے، لیکن تساں کی کہنا ہے؟ او تے 2 مہینے 6 مہینے سال اپنے معبد خانے وچوں نہیں نکلدا، اپنے معبد خانے دے اندر ہی رہندا ہے، تساں انہوں کی کہنا ہے؟ او تے اپنی مرضی نال نکلدا ہے۔ حضور علیہ السلام دا دادا عبد المطلب بڑے پریشان نے، ڈیرے تے گئے، اجے دروازے تے پہنچے نے تے دروازے تے اجے پہنچ دئی نے تے راہب فوراً اپنے معبد خانے وچوں نکل کے دروازہ کھولیا، اگے ہو کے اگے پیچھے دیکھیا، سردار عبد المطلب تے نال چھوٹا جا بچہ ہے۔ ہاں جی کدھر آئے ہو، کیویں آئے ہو، کی مسئلہ ہے، کیوں آئے ہو؟ دسیا انج انج تیرا سنیا تے اے بچہ ہے میرا پوتا، اے دیاں اکھاں خراب نے، پتہ چلیا کہ تو علاج کرنا ہے، میں اپنے بچے دا علاج واسطے آیا، علاج کروان واسطے۔ اللہ اکبر۔ راہب نے میرے حضور علیہ السلام دے سر دے والاں تو لے کے تے پیراں دے ناخناں تک غور نال ویکھیا تے نال ہی آندا ہے سردار جی تسی ڈاکٹر نو مریض کو لے آئے ہو، تسی سمندر نو پیاسے کو لے آئے ہو، جبکہ پیاسے نو پہنچنا چاہیے۔ سردار جی تسی ڈاکٹر نو مریض کو لے آئے ہو۔ سردار عبد المطلب فرماندے نے میں سمجھیا نہیں تیری گل، تو کی کہنا چاہنا ہے؟ کہن لگے میں جڑیاں نشانیاں اے دے اندر دیکھ رہا ہاں
میں اپنی کتاباں وچ پڑھیا ہے تے لکھیا ویکھیا ہے کہ او جڑیاں نشانیاں جڑا میں پڑھیا ہے وہ ساریاں نشانیاں اس بچے دے اندر موجود نے۔ اے عام بچہ نہیں، جاؤ لے جاؤ اینو لے جاؤ، اے دائی لب کڈ کے دیاں اکھاں نو لایا جے تے اللہ اکھاں ٹھیک کر دے گا۔ اے دا علاج تے دے کول خود موجود ہے تے تو میرے کو لے آیا۔ اللہ اکبر، میرے مصطفیٰ علیہ السلام اجے بچے نے تے اللہ نے اس خصوصیت دے نال نوازیا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ نے انیاں شانہ عطا فرمائیاں نے۔ 8 سالاں دے ہوئے دادا جان دنیا تو چلے گئے، جان لگیا حضور دے ہاتھ حضور دیاں باواں اپنے پتر ابو طالب دے ہاتھ پھڑا دیتیاں نے۔ فرمایا ابو طالب اے میرے پتر اپنے اس پتیجے دا خیال رکھی، یتیم پتیجے دا، اینو تکلیف نہیں آنی چاہی دی، اے عام بچیاں وچوں بچہ نہیں، اے دیاں اپنی جان نالوں ود کے حفاظتاں کرنیاں نے۔ تے واقعتاً جناب عبد المطلب نے جو کیا ہے، ابو طالب نے حرف بحرف بینہ اپنی جان نالوں ود کے مصطفیٰ علیہ السلام دیاں حفاظتاں کیتیاں نے، مصطفیٰ علیہ السلام دیاں پلوشاں کیتیاں نے۔ ایک دن ابو طالب لیٹیا ہے، رات دا ٹائم ہے، اپنے بستر تے لیٹیا ہے تے حضور بھی نال ہی ابو طالب اپنے چاچے دے نال لیٹے ہوئے نے تے اچانک نظراں پیاں چاچے دیاں نظراں پیاں اپنے پتیجے تے دل وچ خیال کردے نے، آندے نے واہ مالکا ایڈا سونا بچہ، ایڈا خوبصورت بچہ تے باپ تو آن تو پہلے ہی جدائیاں دے دیتیاں نے، مالکا تو چاندہ تے اے دے باپ نو تو دکھا تے سکدا سینا، لاڈ او لڈاندا اپنے پتر نو ویندا، اے دیاں حفاظتاں کردہ، اے دیاں پرورشاں کردہ، پر مالکا تیری مرضی ہے، تیریاں رضاماں نے، تیری مرضی دے اگے کچھ بھی نہیں کر سکدے۔ رات دا ٹائم ہے، مکے دے لوگ آئے نے تے آ کے ابو طالب نو آندے نے، طالب مکے دے اندر کا سالی پہ گئی ہے، اساں اپنے سر لات منات حبل دے اگے مار کے ٹکراں ویکھ لیاں نے، پر کات سالی ختم نہیں ہو رہی، بارش نہیں آ رہی، تے اس طرح کرو ساڑھے نال کوئی تعاون کرو، کوئی دعا کریے، کوئی تعاون کرو۔ ابو طالب آندے نے ہون تعاونہ دی لوڑ کوئی نہیں رہی، ختم ہو گئی ہے، کیونکہ لات منات حبل فلاں دے سامنے گڑ گڑا بیٹھے ہیں، ہون اینا دے وس دی گل نہیں رہی، لہذا صبح جاواں گے تے بیت اللہ دے اندر جا کے اپنے مالک کو دعا کریں گے، اللہ سانو اس مصیبت تو نجات دلا دے۔ صبح ہوئی تے حضور علیہ السلام نو پکڑے آئے، سبحان اللہ، اجے بچے نے، چھوٹے جے بچے نے۔ ابو طالب اپنے پتیجے نو اٹھایا تے اس طرح کر کے بیت اللہ دے اندر لے جاندے نے تے بیت اللہ دی دیوار نال لگا کے حضور دے چھوٹے چھوٹے ہاتھ کھڑے کیتے نے تے آکھیا منگ رب کولو، تے مکے دے لوگ آندے نے اینی کڑکڑان دی توپے تے گرمی ہے، نام و نشان تک نہیں، لیکن حضور دے چھوٹے چھوٹے ہاتھ اٹھن دی دیر ہے، ویندیاں بدلیاں آ جاندیاں نے، بدلیاں جناب آ جاندیاں نے تے ویندیاں بارش برسنی شروع ہو جاندی ہے۔ حضور علیہ السلام دے ہاتھ اٹھے نے
تے برسنا شروع بارش آنی شروع ہو جاتی ہے۔ اے مکے دے لوگاں نے ویکھیا اے تے اجے رسول اللہ دے بچپنا دا واقعہ ہے۔ حضور علیہ السلام دی نبوت ملن تو بعد بھی ایک واقعہ انجدہ پیش آیا۔ آپ علیہ السلام منبر تے تشریف فرما نے، خطبہ ارشاد فرما رہے نے، لوگاں نو واعظ و نصیحت فرما رہے نے۔ ایک بندہ آیا، لیٹ آیا یا مجمع وچ اٹھیا، اٹھ کے تے آندا ہے حضور مدینے وچ قحط پہ گیا ہے، کئی دنوں تو بارش نہیں ہوئی، جانور مر رہے نے، انسان ہلاک ہو رہے نے، جانور ختم ہو رہے نے، رب کو دعا ہی کر دے وہ کہ اللہ بارش برسا دے وے تے قحط مک جائے۔ تے میرے حضور نے کھڑیاں کھڑیاں سبحان اللہ منبر تے کھلوتیاں دعا کر دینے اللہم اسقِ عبادک وبہائمک وانشر رحمتک وَأَحْيِ بَلَدَكَ الْمَيِّتِ۔ حضور نے اجے کھڑیاں دعا کیتی ہے تے صحابہ دس دینے جویں چھت وچوں گنبد تانوں نکلیا ہوندا ہے، ایویں مدینے دے آس پاس تے دھوپ کڑکڑاندی ہے، لیکن مدینے دی آبادی تے بدلیاں آ جاندیاں نے۔ حضور منبر تو اجے تھلے نہیں اترے تے بارش برسنی شروع ہو جاندی ہے۔ حضور اجے تھلے نہیں اترے تے بارش شروع ہو جاندی ہے۔ پھر میرے رب دیاں مرضیاں، میرے رب دیاں کرنیاں، حضور نے دعا کیتی تے بارش شروع ہے۔ ہفتہ پورا ہی دن پھر برسی ہے، اتوار بھی، سوموار بھی، منگل بھی، بدھ بھی، جمعرات بھی، پھر جمعہ آ گیا۔ حضور ہن پھر جمعہ پڑھا رہے نے، اوہی اٹھیا بیلی تے آندا ہے حضور ہون تے مدینے دے ٹوئے ٹبے بھی برابر ہو گئے نے، اپنے رب کو دعا کر دے وہ اسی فل ہو گیا، اے جتھے ضرورت ہے اتھے چلی جائے۔ اے تے لگدا ہی نہیں کہ پورا مہینہ بھی برسدی رہی تے بارش ختم ہون دا نام نہیں لے گی، انج لگدا ہے پورا مہینہ بھی اے برسدی رہی تے ختم نہیں ہوئے گی۔ بدلاں دا جویں اسی آنے نا بدل گھل مل گئے نے تے جھڑی لگ جاندی ہے، فرمایا کہ اے تے نام ختم ہون دا لائے گی نہیں، حضور دعا کر دیو۔ میں قربان جاواں میرے مصطفیٰ نے پھر کھڑیاں اوتھے ہی منبر تے فرمایا اللہم حوالینا، اتنے پیارے الفاظ، فرمایا اللہم حوالینا ولا علینا۔ میرے مصطفیٰ نے اس طرح کر کے انگلی دا اشارہ فرمایا ہے، صحابہ دس دینے جویں مصطفیٰ دی انگلی دا اشارہ ہوندا گیا ہے، بدلیاں ادھر ٹردیاں گئیاں نے۔ اجے حضور منبر تو تھلے نہیں اترے تے بارش بند ہو گئی ہے۔ اے میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت اور شان ہے۔ بچپن تو لے کے آپ علیہ السلام نے 40 سال نبوت تو پہلے دی زندگی آپ دی او بھی بڑی اعلیٰ تے نرالا، اور نبی علیہ السلام نے نبوت تو بعد 23 سالہ زندگی گزاری، 13 سال مکی زندگی اور 10 سال مدنی زندگی ہجرت کر کے، تو او نبی علیہ السلام دی بڑی اچھی اور اعلیٰ شان و شوکت مقام والی زندگی۔ دعا کرو اللہ سانو مصطفیٰ علیہ السلام دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے، آپ دی عزت و تکریم اور آپ دا مقام سمجھن دی اللہ توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر دعوانا الحمدللہ۔